چاہتے دو زنانوں شکایت ہوئے زمان محلہ کے دو زنانہ دی یو چناوہ فرض مصفو کئی کئی او فرض و سارا نقلنم کئی او زر تسلیم بیرا کیا نکو دو مشکرے دا کجور دا روو بکڑا میرا دے انہا تا بینکی ختم کا اوڑن دا ڈیوی ختم کا اوڑا بلو را سارا پتر ایچ دا دیکھم دینا دا کسی خلو بدا تکور کی دا دم را زر زر تو آیا دا دم را زر زر تو آیا کئی زمان نوع خویندی در کل دیندارانی سالکانی گی اللہ تعالی